میں تیرے احسان دا بدلہ ضرور لواں گا، ضرور لواں گا۔ السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرے یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج مصطفیٰ قریشی دی اک بطور ہیرو بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ اور تہانوں میں دسدا جاواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ ویڈیو دے دوران میں تہانوں دساں گا کہ تسی کتھے جا کے ایہہ پوری فلم ویکھ سکدے ہو۔ 25 مئی 1979 بروز جمعہ ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ پنجابی فلم بدلہ۔ اس فلم نوں المعظم پکچر نے ریلیز کیتا سی تے اک black and white action type film ہے، یعنی کہ قتل و غارت، پولیس مقابلہ، نسنا بھجنا، اور بڑی ہی زبردست فلم ہے۔ اور اس فلم دے اداکار ہن مصطفیٰ قریشی، دا بہانہ تے نہیں منگنی اے ضدی کنجریے؟ نجمہ، تے ہن کھل جا سم سم۔ آصف خان، جگو کیہدا ناں ہے؟ ادیب، اے مجال۔ اور توں؟ افضال احمد۔ مینوں چارج لیاں صرف 2 ہفتے ہوئے نیں تے ایہناں 2 ہفتیاں چ چکوری، نہیں، نہیں، ایہہ وی نہیں، اوہ وی نہیں، میں وی نہیں۔ بہار بیگم، ظلم تے زخم لکا کے جینا بڑا مشکل کم اے، انسپکٹر۔ ہدایات دلجیت مرزا، فلمساز چوہدری محمد اسلم، میوزک اے حمید، نغمات وارث لدھیانوی، گلوکار مالا تے نور جہان۔ کنواری ماں، میں اس فلم دے اندر مصطفیٰ قریشی، آصف خان اور نجمہ نے بھین بھرا the role ادا کیتا ہے، جیہڑے بچپن وچ وچھڑ جاندے نیں۔ مصطفیٰ قریشی نوں اک ڈاگو پالدا ہے۔ ادیب دا نام اس فلم چ جگو ہوندا ہے، اوہ جیہڑا مصطفیٰ قریشی نوں پالدا ہے اور پال کے اوہنوں شیرا ڈکیت بنا دیندا ہے۔ شیرا جیہڑا ڈکیت ہوندا ہے، اک بڑا ہی مشہور ڈاکو ہوندا ہے اور ڈاکے مارنا اس دا مشغلہ ہوندا ہے، اوہ اک دلیر ڈاکو ہوندا ہے۔ نجمہ نے اس فلم دے اندر مصطفیٰ قریشی دی بھین the role ادا کیتا ہے، لیکن چونکہ اوہ بچپن ہی وچھڑ جاندے نیں، اس واسطے اوہ نجمہ نوں پچھاندا نہیں۔ نجمہ نوں ڈاکو چکن آندے نیں، اوہ ڈاکو نوں ویکھ کے شیرے ڈکیت دا اشتہار جیہڑا کہ گورنمنٹ نے شائع کیتا ہوندا ہے اور اس دے اُتے 2 لکھ دا انعام مقرر کیتا ہوندا ہے، اوہ ڈاکو نوں وکھاندی ہے، اوہناں نوں دسدی ہے کہ اوہ شیرے ڈاکو دی بھین ہے۔ چونکہ اوہ ڈاکو اسے گروہ دے ہوندے نیں جس دا سرغنہ شیرا ہوندا ہے، تے اوہ نجمہ نوں چک کے لے جاندے نیں۔ جدوں اوہ مصطفیٰ قریشی شیرا نجمہ دے سامنے آندا ہے تے نجمہ اس نوں کہندی ہے کہ اپنی جان بچان واسطے میں تینوں بھرا کہیا سی۔ کہندی سی میں شیرے دی بھین۔ کی بکنا ایں؟ شیرے دی بھین؟ ہاں شیریا، جس طرح تیری کوئی بھین نہیں۔ تاکہ ڈاکوآں کولوں میری جان بچ سکے۔ مصطفیٰ قریشی اوہنوں زور دی ماردا ہے کہ توں میری بھین نہیں ہے، میں اک ڈاکو ہاں۔ آخرکار اوہدے مجبور کرن تے اوہ اوہنوں بھین بنا لیندا ہے۔ اس فلم دے اندر بہار بیگم نے حسب معمول ماں دا کردار ادا کیتا ہے، جیہڑی انور تے شیرا تے نجمہ دی ماں ہوندی ہے۔ انور دا کردار اداکار آصف خان نے ادا کیتا ہے، جیہڑا بہار بیگم کول ہوندا ہے اور اوہ شیرے نوں اپنا دشمن سمجھدا ہے، لیکن ماں نوں پتہ ہوندا ہے کہ شیرا اوہدا وچھڑیا ہویا پتر ہے۔ پولیس شیرے دا پچھا کردی ہے، شیرے نوں گولی لگ جاندی ہے۔ شیرا زخمی ہون توں بعد اک جگہ چھپ جاندا ہے۔ انور اوہنوں اپنے گھر لے آندا ہے اور ماں نوں دسدا ہے کہ ایہہ اوہ شیرا وے جیہڑا تیرا دشمن ہے۔ ماں چونکہ اوہنوں پچھاندی ہے، اس واسطے اس نوں کہندی ہے کہ جب تک ایہہ ہوش وچ نہیں آندا، ایہنوں توں قتل نہیں کرنا۔ انور ڈاکٹر نوں بلان جاندا ہے۔ شیرے نوں ماں اپنا خون دے کے بچا لیندی ہے۔ ماں شیرے نوں چھپا دیندی ہے تاکہ انور اوہنوں قتل نہ کر سکے۔ ناظرین، بڑی ہی زبردست فلم ہے۔ مصطفیٰ قریشی نے بڑا شاندار کم کیتا ہے۔ آصف خان نے بطور ہیرو بڑا ہی جاندار اور بڑا ہی شاندار کم کیتا ہے۔ اور ناظرین، میں تہانوں دسدا جاواں، ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اگر تسی ایہہ فلم ویکھنی ہے، تسی ڈیلی موشن تے جا کے ایہہ فلم پوری ویکھ سکدے ہو۔ گوگل تے جا کے تسی ڈیلی موشن نوں سرچ کرو گے تے اوتھے ایہہ پوری فلم موجود ہے۔ تسی جا کے اس فلم نوں دیکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔